بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرت علی بن حسین رحمۃ اللہ علیہ فرماندے نے کہ قیامت والے دن جب اولین و آخرین سارے جمع ہون گے تو ایک منادی ندا کرے گا، فضیلت والے لوگ کتنے ہیں؟ تو انہوں لوگوں دے وچوں ایک جماعت اٹھے گی اور وہ جنت دی طرف چل پوے گی۔ فرشتے انہوں دے سامنے آ کے پوچھن گے کہ کتنے جا رہے ہو؟ وہ آخن گے جنت وچ۔ بغیر حساب تو؟ آخن گے بغیر حساب تو۔ انہیں آخیا کیویں؟ تسی کون لوگ نے؟ تو آخن گے کہ اسی اہل فضل ہیں، اسی فضل والے لوگ ہیں جنہاں دا اعلان ہو رہی ہے، اسی وہ لوگ ہیں۔ فرشتے آخن گے کہ دنیا دے وچ تھوڑی کی فضیلت ہے؟ تو جواب دیں گے کہ اگر ساڈے تے کوئی زیادتی کردا تو اسی برداشت کر لیندے، اگر کوئی برائی کردا ساڈے نال تے اسی اس نوں معاف کر دیندے۔ تو فرشتے انہاں نوں آکھن گے کہ جنت وچ داخل ہو جاؤ، بے شک عمل کرن والیاں دا بہترین ٹھکانہ ہے۔ پھر ایک منادی آواز دے گا، صبر والے کتنے ہیں؟ پھر ایک لوگوں دی جماعت کھڑی ہوئے گی اور جنت دی طرف چل پوے گی۔ فرشتے آ کے پوچھن گے کدے دا ارادہ ہے؟ تو آکھن گے جنت وچ۔ فرشتے پوچھن گے بغیر حساب کتاب دے جنت وچ؟ آکھن گے کہ ہاں بغیر حساب کتاب دے جنت وچ۔ تو فرشتے پوچھن گے کہ کون لوگ نے تسی، تھوڑی فضیلت کی ہے؟ تو آکھن گے کہ اسی صبر والے ہیں۔ پوچھن گے کی صبر کردے ہے دنیا تے؟ تو جواب دیں گے کہ اسی اپنے نفساں نوں اللہ تعالیٰ دی اطاعت تے مجبور کیتا، اس دی نافرمانی تو روک کے رکھا۔ فرشتے آکھن گے کہ جنت تے چلے جاؤ، جڑا عمل کرنے والا دا بہترین ٹھکانہ ہے۔ پھر اس تو بعد ایک منادی ندا کرے گا۔ یہ ہن آواز بڑی عجیب ہوئے گی۔ آواز آئے گی کہ اللہ تعالیٰ دے پڑوسی کتنے ہیں؟ پھر ایک جماعت کھڑی ہوئے گی، جنت دی طرف چل پوے گی۔ جدو جنت داخل ہون لگیں گے تو فرشتے سامنے آ کے پوچھن گے کہ کدے دا ارادہ ہے؟ تو آکھن گے جنت وچ۔ فرشتے پوچھتے ہیں بغیر حساب کتاب تو جنت وچ؟ تو جماعت آکے گی کہ ہاں بغیر حساب کتاب تو جنت وچ۔ تو پوچھن گے کہ کون لوگ نے تسی؟ تو جواب دیں گے کہ ایسی زمین تے اللہ تعالیٰ دے ہمسائے اور اللہ تعالیٰ دے پڑوسی ہے۔ فرشتے آکھن گے کہ تھوڑا اللہ تعالیٰ دے نال پڑوس کیسا ہا؟ تسی اللہ تعالیٰ دے ہمسائے کس طرح ہو گئے؟ یہ لوگ جواب دیں گے کہ ایسی دنیا تے رہ کے محض اللہ تعالیٰ دی رضا واسطے ایک دوسرے دے نال محبت رکھ دے، اسے واسطے اسی خرچ کر دے، اسے واسطے ایک دوسرے نال اسی ملاقات کر دے۔ فرشتے آکھن گے کہ جنت تے چلے جاؤ، بہترین ٹھکانہ ہے جو عمل کرن والیاں دا۔ اگر تسی ساڈے چینل نوں اجے تک سبسکرائب نہیں کیتا تو اس نوں سبسکرائب کر لو، انشاءاللہ اس تے تانوں بہت اچھیاں ویڈیو ملدیاں رہن گی۔ اللہ حافظ۔